سبحان اللہ سبحان اللہ. میرے آقا ممبر تے جمعہ پڑھا رہے نے, اس طرح کر کے دوویں نواسے آوندے نے, اے سرخ رنگ دے جبے پائے نے. کدی میرا حسین سجے ڈگدا ہے, کدی میرا حسین کھبے ڈگدا ہے, کدی میرا حسن اگے ڈگدا ہے, کدی میرا حسن پیچھے ڈگدا ہے. مجمع عام ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اپنے نواسیاں نو ڈگدیاں. میرے نبی جمعہ پڑھاندے ممبر تو تھلے اتر اوندے نے, ایک نو چک کے سجے موڈے نہ لا لیا, ایک نو سن چک کے کھبے موڈے نہ لا لیا. تے نال آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ, اور دنیا والیو مال تے اولاد فتنہ ہے. تے میں تینوں ایک سوال کرنا چاہنا, جس نبی نو حسین دا گرنا برداشت نہیں, اس نبی نو کربلا دے میدان چ حسین دا کٹنا کیویں برداشت ہے؟ اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کردا ہے میں تینوں ایک ہور حدیث سنا دیواں کتے رہ نہ جایا جے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بیان کر دینے, میں ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو جانا وا تے کسے کم واسطے گیا وا, کوئی کام سی ضروری, تے میں آمینہ دلال نو ملن واسطے جانا. تے جگاں دے پیر نے ایویں کر کے چادر اتے لئی ہے, تے چادر دے وچوں کوئی اوپری اوپری چیز نظر آوندی ہے. تے میں کہنا محبوب جی اے چادر دے اندر کی جے؟ میرے نبی نے چادر کھولی, ایک کچھ دے وچ میرا حسن ہے تے دوجے پاسے میرا حسین ہے. تے نبی علیہ السلام نے اتھے تاریخی الفاظ کہے, ہازان ابنایا وابنا ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. عرشاں والیا میں نبی دعا کرنا وا, اللہ اکبر قادیاں دعاواں, اللہ میرے دونوں بیٹے نے, اللہ میری بیٹی دے بیٹے نے. عرشاں والیا میں محمد دعا کرنا وا, میں اینا نہ پیار کرنا, اللہ تو ہی اینا نہ پیار کر. سبحان سبحان اللہ, میں اینا دعا نواسیاں نہ پیار کرنا وا, اللہ تو ہی اینا نہ پیار کر. اگے آئیے نا جگاں دے پیر دے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے, میں جگاں دے پیر دے نال ہاں, جدوں میں حسن حسین نو ویندا میریاں اکھاں تر ہو جاندیاں, کیونکہ میں نبی نو اینا نہ پیار کر دیاں اپنی اکھاں نہ ویکھیا سی. ایک دن آمینہ دلال جنازہ نماز پہ پڑھاندے نے, حضرت حسن تے حسین نبی دی کمر پاک تے چڑھے نے, تے میرے نبی نے سجدہ ہی لمحہ کر دیتا ہے, یہ دوویں میری کمر تے کھیڑ دینے پہ. اور جنہ نواسیاں واسطے لاہوریو نبی اپنا سجدہ لمحہ کر دے. اللہ اکبر کبیرہ. تے میرے پیغمبر نے نماز تو فارغ ہوئے نے, اللہ اکبر, حسن ایس پاسے بہ گئے, حسین ایس پاسے گوچ بہ گئے, تے نبی دی داڑھی نہ کھیڑنا شروع کر دیتا ہے. تے نبی علیہ السلام ایتھو ہوٹا تو چوم دینے تے نال آندے نے اللہم انی احبہو فاحببہو واحب من یحبہو. عرشاں والیا میں انہاں نہ پیار کرنا, اللہ تو بھی اینا نہ پیار کر, تے جیڑا میرے حسن حسین نہ پیار کرے اللہ تو او دے نہ پیار کری. سبحان. اجے بھی نہیں سمجھے تے میں حضرت یعلا بن مرہ حدیث راوی نے جگاں دے پیر ایک دن نکل دے نے دعوت کھان واسطے, تے ویکھیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین کھیڑ دینے پہ, بچے گلی دے اندر نا بچیاں نہ کھیڑن دے نے, تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اگے ہوئے. فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القومی وبسط یدیہ فجعل الغلام, فرمایا یفر ہا ہنا وہا ہنا ویضاحکہ النبی صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام اگے ودے نے ایویں دوویں ہاتھ پھیلائے, حضرت حسین پھڑ کے گوچ بٹھا لیا. سبحان.
تے نبی علیہ السلام نے چمنا شروع کر دینا ہے. حضرت یالا بن مرہ کہندے نے میں سامنے وینا پیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے ہتھاں نو پھلایا تے پھر پتہ کی آندے نے حسین منی و انا من حسین احب اللہ من احب حسینا حسین سبت من الاسباط. اللہ حسین میرے وچوں ہیں میں حسین دے وچوں ہاں. سبحان اللہ. حسین میرے وچوں ہیں اللہ میں حسین دے وچوں ہاں. اللہ میں حسین نہ محبت کرنا. اللہ جڑا حسین نہ محبت کرے تو او دے نہ محبت کری. جدے نہ حسین جڑا حسین نہ محبت کرے میں محمد بھی او دے نہ محبت کرنا. سبتم من الاسباط. اللہ یہ دوویں ہی میرے نواسے نے. اجے بھی سمجھ نہیں آئی تو میرا دل کرتا ہے میں تھانوں ایک اور حدیث سنا دیاں کتے رہ نہ جایا جے. حضرت حسنین کریمین نبی علیہ السلام دے صحابی حضرت ابو بکرہ بیان کر دے میں حسنین کریمین نو جگاں دے پیر نے ویکھیا میں بھی دیکھیا آپ دی پشت دے اتے کھیر رہے نے. نبی علیہ السلام نے ہمیں پھڑ کے نا دعا نو تھلے لایا تے آپ نے سجدے چ اٹھے. پھر آقا سجدے چ گئے پھر دو میں پشت دے چڑھ گئے. صحابہ نے انہاں نو ڈانٹیا تے آقا فرماندے نے میرے نواسیاں نو ڈانٹو نہ انہاں تو میرے ماں باپ بھی قربان نے. انہاں دعا نواسیاں تو میرے ماں باپ بھی قربان نے. تے کتے آقا فرماندے نے من احبنی فلیحب ہذین. جیڑا میرنا محبت کردا ہے او انہاں دعا نواسیاں نہ بھی محبت کرے گا. سبحان. جنوں میرنا پیار ہے نبی نے اپنے پیار دا معیار حسن حسین دی محبت نو قائم مقرر کر دیتا ہے. جنوں میرنا پیار ہے وہ حسن حسین نہ بھی محبت کردا ہے. من احب الحسن والحسین فقد احبنی. جن نے حسن حسین نہ پیار کیتا ہے انہیں میں محمد نہ پیار کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے میں آگے چلاں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دعا نواسیاں نہ پیار کر دے محبت کر دے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے لوگو ابو بکر دا فرمان ارکبو محمدن فی اہل بیتی واللہ لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی. اور دنیا دے لوگوں سن لو محمد دے اہل بیت نہ پیار کریا کرو. ابو بکر نو نبی دے اہل بیت نالوں اپنے اہل بیت افضل نہیں. نبی علیہ السلام دعا نواسیاں نہ پیار کر دے. آئیے پھر میں کیوں نہ کہہ دے وہاں حضرت حسن حضرت حسین کہہ دے رضی اللہ تعالی اچھی کہہ دے ہو رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ سبحان اللہ. نبی علیہ السلام کی دے فرما رہے نے انہاں دعا تو میرے ماں باپ قربان. سبحان اللہ سبحان اللہ. اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے دوویں نواسے کائنات دا کوئی جوڑ نہیں انہاں دعاں دا کوئی توڑ نہیں. تے پھر مینوں کہن دینا اللہ اکبر کبیرہ ہونٹ میرے آقا دے نے ہونٹ میرے آقا دے نے چہرہ حسین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. نانے نال پیار بڑا گہرا حسین دا. کہہ دیو سبحان اللہ. ہونٹ میرے آقا دینے تے چہرہ حسین دا. نانے نال بڑا پیار گہرا حسین دا. اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے. ہاشمی خاندان شان کیسی ملی ہے. اچائے گرانہ اچائے ڈیرہ حسین دا.
اچا اے گھرانہ تے اچا اے ڈیرا اے حسین دا، نانے نال ہونٹ میرے آقا دے نے تے چہرہ اے حسین دا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو میرا دل میری روح میرا چین حسین منی و انا من الحسین، بچپن کتنا سنہرا اے حسین دا، ہونٹ میرے آقا دے نے چہرہ اے حسین دا۔ اللہ اکبر کبیرہ۔ آقا دیاں کندیاں تے جدوں بیندے ہون گے، ویخ ویخ یار اصحاب کہندے ہون گے، زلفاں حضور دیاں سیرا اے حسین دا، زلفاں حضور دیاں سیرا اے حسین دا، ہونٹ میرے آقا دے نے تے چہرہ اے حسین دا۔ آئیے ذرا غور کیجئے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا تذکرہ کراں۔ آئیے جلاء العیون ملا باقر مجلسی دی اٹھائیے نا، میں 2-4 منٹ دے وچ جلاء العیون چ ملا باقر مجلسی لکھ دا ہے، اینا عراقیاں کوفیاں نے 18,000 خط لکھے ہے، کنوں؟ بولو حضرت، پھر بولو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو 18,000 خط تیری جلاء العیون دے اندر ملا باقر مجلسی لکھ دا ہے، اینا کوفیاں نے 18,000 خط لکھے ہے۔ اے ہی کوفی خارجی نے جنہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو زہر دے کے شہید کیتا ہے۔ کیوں کیتا ہے حضرت حسن نے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال صلح کیتی ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے جمعہ پڑھاندیاں کیا سی، اے جڑا میرا حسن بیٹا ہے یہ دو گروہاں دے عظیم گروہاں دے درمیان صلح دا سبب بنے گا۔ حضرت حسن نے اپنی خلافت تو دستبردار ہو کے 6 مہینے حضرت حسن دی خلافت رہی ہے۔ حضرت حسن اپنی خلافت تو دستبردار ہو کے جا کے بیعت جیڑی ہے شام دے اندر حضرت امیر معاویہ دے ہاتھ تے کر لئی، آپ ہی نہیں کی تھی، حضرت حسین نو کیا تو بھی بیعت امیر معاویہ دے ہاتھ تے کر۔ اس امیر معاویہ نو گالیاں دینا ہے جنہوں حسن تے حسین نے اپنا خلیفہ منے ہیں۔ تیری کتاب حیات القلوب چ لکھی ہے، ہائے تیری کتاب الارشاد چ لکھی ہے۔ تیریاں کتاباں دی گل کرنا، اپنیاں دی نہیں میں گل کرنا۔ حضرت حسن نو شہید کرنے والے کون نے؟ بولو دے صحیح۔ حضرت علی نو عبد الرحمن بن ملجم نے شہید کیتا، کون ہے؟ خارجی ہے، کوفی ہے۔ حضرت حسین نو خاتون دے نے اپنا سفیر بنا کے حضرت مسلم بن عقیل نو بھیجیا کوفے دے اندر، جاؤ حالات دا جائزہ لے کے تے تسی منو دسیا جے۔ مسلم بن عقیل آؤندے نے کوفے دے اندر، تیری الاحتجاج دے اندر علامہ طبرسی نے لکھیا ہے، تیری کتاب جلاء العیون چ ملا باقر مجلسی نے لکھیا ہے، اے دوویں حوالے میرے کول موجود نے، اگر کسے نو چاہی دے ہون تے میرے کو لے آجے، تے کسے ذاکر شیعہ نو جا کے وکھا دے آجے۔ میں جڑی گل کرنا چاہنا تیریاں کتاباں چ لکھیا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں کوفیاں نے شہید کر دیتا ہے۔ نعمان بن بشیر کوفے دا گورنل ہے، انہوں معزول کر کے تے عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنل بنا دیتا ہے، تے نہ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی۔ کسا کوتا مسلم بن عقیل نو جدوں انہاں نے شہید کیتا ہے، پہلے لیٹر لکھوا لیا، کوفیاں دی چلاکی ویکھو، پہلے انہاں لیٹر لکھوایا کہ حضرت حسین نو لیٹر لکھو جی، حالات کوفے دے بالکل سازگار نے، تسی آ جاؤ۔ حضرت مسلم بن عقیل کو لیٹر لے کے قاصد کوفے چو مکے دی طرف ٹر پیندا ہے، تے ادو کیڑا کوئی فون سی یا کوئی ساڈے کول موبائل سسٹم سی، ایک قاصد ٹریا مکے نو، ادھروں مسلم بن عقیل نو انہاں شہید کر دیتا ہے۔ حضرت حسین مکے دے اندر نے، تے جدوں لیٹر پہنچیا مسلم بن عقیل دا، حضرت حسین چلن لگے نے، تے حضرت عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن عمر حسین نو سینے نہ لا کے روندے نے، حسین کوفے نہ جایا جے، انہاں نے تیرے پائی حسن نہ کی کیتا ہے، تیرے باپ علی نو انہاں نے شہید کیتا ہے،
تے حسن کوفے نہ جا، کوفی لا یوفی نے. حضرت حسین آندے نے مسلم بن عقیل دا خط آ گیا ہے تے میں جانا ہی جانا ہے. 72 آدمیاں تے بچے عورتاں نے تے 72 آدمیاں دا قافلہ ہے. اے مکے چوں نکل پیندا ہے 8 محرم نو. کنوں 8 محرم. بہرحال مسئلہ ہے چلدے چلدے میدان کربلا چ پہنچ جاندے نے. راہ چو خبراں مل جاندیاں نے کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہندے نے میں ہن جانا چاہنا. حضرت مسلم بن عقیل دے بھائی آندے نے جناب اسی واپس نہیں جانا، اسی اپنے بھائی مسلم بن عقیل دا بدلہ لینا ہے. اسی اپنی خون دیاں ندیاں بہا دیاں گے، بھرا دا بدلہ لین تو بغیر واپس بولو بولو واپس نہیں جانا. میدان کربلا دا کرب تے بلا 2 لفظ نے. مصیبتاں ہی مصیبتاں نے، پریشانیاں ہی پریشانیاں نے تے دکھ ہی دکھ نے. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان دے اندر 70 شہید ہوئے نے. یہ ہن مولوی جڑا بڑا ماتم کردا ہے، سینہ کو بھی کردا ہے، سارا کچھ کردا ہے، لیکن مینوں اے تے دسنا گل انصاف دی کر. 12 کتاباں دا حوالہ ہے میرے علامہ احسان علی ظہیر شہید نے اشیاء اہل بیت دے اندر نقل کیتا ہے. 12 کتاباں نے میدان کربلا دے شہداء دا ذکر کرنا ہے. مینوں سب تو پہلے دس میدان کربلا چ جن نے سب تو پہلے جان دیتی ہے اے ابو بکر بن علی ہے، پھر عمر بن علی، عثمان بن علی. چوتھے نمبر تے جڑا شہید ہوندا ابو بکر بن حسن ہے، عمر بن حسن، عثمان بن حسن ہے. 7ویں نمبر تے جڑا شہید ہوندا ہے اے ابو بکر بن حسین ہے، عمر بن حسین، عثمان بن حسین ہے. اور شہداء کربلا دا ذکر کرنا ہے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کردا؟ اج بھی جتھے حضرت حسین دی قبر ہے نا، حضرت حسین دی قبر دے سجے کبے 2 قبراں نے. ایک قبر علی اصغر دی ہے تے ایک قبر یہ علی اصغر تے علی اکبر کون ہے؟ بولتے نہیں، نام نہیں لیندا. علی اصغر تے علی اکبر یہ کون نے؟ ویکھ لے جتھے نبی دا نواسا ستا ہے اوتھے بھی ابو بکر و عمر سجے کھبے ستے نے. جتھے نواسے دا نانا ستا ہے اس روضے چ بھی ابو بکر و عمر نال ستے ہیں. اگر پیو دا تے اتھوں بھی ابو بکر عمر نو کڈ. علی اصغر علی اکبر، ابو بکر اور حضرت بولو دے صحیح یار کی ہوئے امام حسین کہہ دو رضی اللہ تعالی، کہہ دیو میدان کربلا دا تے اپنے بیٹے علی اصغر نو چکیا نکا جیا بچہ تے فرماندے نے او کوفیو ساڈا تے قصور ہے پر اس بچے دا قصور کی ہے، اینو تے پانی دے دیو. اے ظالما، حضرت حسین نو بلان والے آپ، خانوادہ حسین نو ذبح کرن والے آپ تے پٹن والے تے رون والے بھی تسی آپ. ہر رونا سچا ہوندا بولو. ویکھ لے میدان کربلا دا 70-72 لاشیں پے نے تے حضرت امام حسین نکل دے نے تے علی اصغر نو چکیا تے آندے نے اس بچے نو تے پانی دے دیو. ایک کوفی نے تیر ماریا علی اصغر دی حلق چ وجدا ہے، تیر پٹیا خون دی تتیری نکل دی ہے تے آسمان وال میرا حسین منہ کر کے آندا ہے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی میں تیرے راج قربان کر دیتی ہے. 32 زخم تلواراں دینے، 33 زخم نیزیاں دینے، میرا حسین ڈگ پیندا ہے. اس کربلا دے میدان چ کوئی مرد بچیا ہے جدا نا زین العابدین ہے، اے علی بن حسین بن علی بن ابی طالب، اے دا نام ہی علی ہے.
ایک کوئی علی بچیا جنوں زین العابدین کیا جاندہ ہے تے اے بیمار نے تے سارے بیویاں نو لے کے کوفے چ جاندے نے تے جدوں کوفے پہنچ دے نے اللہ اکبر کبیرہ تے ویندے نے کوفی جیڑے نے وہ مکانہ دیاں چھتاں تے چڑھے نے تے روندے نے بیبیاں رو رہیاں نے تے بڑی کمال دی گل کردے نے الاحتجاج دے اندر علامہ طبرسی لکھدا ہے جدوں یہ گل کردے نے تے امام زین العابدین دی آوازیں نہیں نکلدی آندے نے کوفے والے ہو تسی روندے ہو ان ہؤلاء یبکون علینا فمن قتلنا غیرہم اور مینوں اے تے دسو رون والے تسی ہو تے میرے خانوادے نو ذبح کرن والا کون ہے تساں نبی دے نواسے نو چٹھیاں لکھ کے بلایا تساں دھوکا کیتا ہے تساں کذب بیانی کیتی ہے تساں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال دگا کیتا ہے اللہ اکبر کبیرہ تے بار بار آندے نے اوے ظالموں تسی ایویں ہی روندے رہو ایویں ہی پٹ دے رہو حضرت زینب حضرت حسین دی بہن تے کمال دی گل کر دیاں نے آندیاں نے وے کوفیو مینوں ایک گل تے دسو نا سیدہ زینب بنت علی کہندیاں نے آندیاں نے کوفیو تسی غدار ہو تسی فریبی ہو تسی مکار ہو حضرت زینب کہندیاں نے تساں جگر گوشہ رسول نو شہید کر دیتا ہے اہل بیت دا با پردہ عورتاں نو بے پردہ کر دیتا ہے اپنی جلاؤ لیون کر لے اس طرح سیدنا حسین دی صاحبزادی حضرت فاطمہ کہندیاں نے اوے کوفیو تسی مکرو فریب کیتا ہے تساں حضرت نبی دے نواسے نو ذبح کیتا ہے اللہ اکبر کبیرہ میرے بابے نو شہید کیتا ہے الاحتجاج طبرسی دیئے صفحہ نمبر 157 تے آندیاں نے مخاطب کر کے اور تسی حسین نو بلان والے بھی تسی چٹھیاں لکھن والے بھی تسی اعتماد دعان والے بھی تسی تے حسین تے خانوادے نو ذبح کرن والے بھی تسی حضرت زینب آندیاں نے قیامت تک تسی پٹ دے ہی رہو تسی ہسو کم تے روو زیادہ یہ جڑا پیٹدے نے نا روندے نے یہ حضرت زینب دی بد دعا ہے کی دی بد دعا ہے بولو حضرت زینب دی بد دعا ہے حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبیداللہ بن زیاد دے سامنے پیش کیتا جاندا ہے تے عبیداللہ بن زیاد حضرت انس آندے نے میں کول کھڑا ادو حضرت انس دی عمر جیڑی ہے 80 سال ہے تے عبیداللہ بن زیاد حسین دے اینا ہوٹاں تے سوٹیاں ماردا ہے تے حضرت انس کہندے نے اوے عبیداللہ اینا ہوٹاں تے سوٹیاں نہ مار اینا ہوٹاں نو آمینہ دلال چومدا رہیا ہے اینا ہوٹاں نو نبی موج پا کے چوسیا کردا سی اے حضرت حسین نا آمینہ دلال پیار کردہ سی او لوگو جنہیں جڑے میرے حسین دے قتل چ ملوث نے انہاں دی عبرت ناک موت آئی ہے تے میں کہنا چاہنا تھوڑی وسادت دے نال جڑے حسین دے قاتل نے انہاں تے لعنت اونچی بولو انہاں تے حسین دے قاتلاں تے حسن دے قاتلاں تے علی دے قاتل تے اینا ساریاں تے لعنت پھر منو کہن دے عمر دے قاتلاں تے بھی حضرت عثمان دے قاتلاں تے بھی لعنت ہے اور انشاءاللہ قیامت تک لعنتاں پیندیاں رہیں گی بابا انشاءاللہ قیامت تک لعنتاں پیندیاں رہیں گیاں انشاءاللہ تعالی کوئی بھی جڑا حضرت حسین دا قتل دے اندر ملوث ہے کوئی مائی دا لال جڑا ہے وہ بچ نہیں سکتا اے کربلا کی سرزمین اس احسان کو نہ بھول اے کربلا کی زمین اس احسان کو نہ بھول تڑپی ہیں تجھ پہ لاشیں جگر کوشائے بطول اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی شراب کر گیا تجھ کو خون رگے رسول
کٹا کر گردنیں دکھلا کے کربو بلا والے، کبھی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ وآخر دعوانا